آمین۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمۃ للعالمین۔ تیرے خلق کو حق نے عظیم کہا، تیری خلق کو حق نے جمیل کیا۔ کوئی تجھ سا ہوا ہے نہ ہوگا شہا، تیرے خالق حسن و ادا کی قسم۔ بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید برہان رشید دی ایک آیہ مقدسہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے، جس دے اندر اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ، اور بے شک تسی اے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم یقیناً خلق عظیم دے مالک ہو، اچھے اخلاق دے مالک ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نو اللہ تبارک و تعالی نے فرمایا کہ تسی خلق عظیم دے مالک ہو۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے عمل نال بھی اور اپنے قول یعنی کلام نال بھی اچھے اخلاق دا مظاہرہ فرمایا اور اچھے اخلاق دی ہی تعلیم دیتی ہے۔ حضرت سیدنا امام حاکم نیشاپوری رحمۃ اللہ تعالی علیہ نے اپنی حدیث پاک دی لکھی ہوئی کتاب المستدرک علی الصحیحین دے اندر کتاب البر والصلۃ اس دے اندر اپنی سند دے نال حضرت سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے انہاں کو روایت کیتا ہے۔ حضرت سیدنا عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ حضور جانے جانا خاتم النبیین شفیع المذنبین رحمت للعالمین جناب احمد مجتبیٰ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے میرا ہاتھ پکڑیا، یعنی حضرت عقبہ بن عامر فرماندے نے میرا ہاتھ نبی کریم علیہ السلام نے پکڑیا اور پکڑ کے مینوں فرمایا یا عقبہ تو اے عقبہ الا اخبرک بافضل اخلاق اہل الدنیا والآخرہ، اے عقبہ کیا میں تینوں خبر نہ دواں کہ دنیا والے اور آخرت والے لوگاں دے اخلاق چو افضل ترین اخلاق کدے نے؟ نال ہی نبی کریم علیہ السلام نے فرمایا جنہاں دے عمدہ اخلاق ہون گے انہاں وچ اے خوبیاں اگے ہون دیاں۔ تاسلو من قطعک، تو صلہ رحمک، تو صلہ کر، اودے نال رشتہ جوڑ، اودے نال تعلق جوڑ جڑا تیرے نال تعلق ختم کرن دی کوشش کرے۔ او مسلمان چاہے تیرا رشتہ دار ہوئے چاہے رشتہ دار نہ ہوئے، جنہیں تیرے نال تعلق توڑیا ہے تے تو بدلے وچ اودے نال تعلق توڑنا نہیں بلکہ پھر بھی جوڑنا ہے۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ کو ایک حدیث پاک روایت ہے کہ ایک شخص حاضر ہویا، اس نے آ کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے رشتہ دار میں انہاں نال فلاں فلاں اچھا سلوک کرنا تے او میرے نال فلاں فلاں بدلے وچ ظلم اور زیادتیاں کر دینے، مفہوم ہے وے۔ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اگر گل انج ہے جویں تو کہنا پیا تے پھر کی ہے تو صفہم الملہ، تو انہاں دے منہ وچ تتی راک سوا جنوں سی پنجابی جتھے بولنے ہاں او انہاں دے منہ وچ داخل کر رہا ہے۔ ان تتی سوا جی دی زبان تے رکھی جائے دی زبان جلدی ہے، مطلب اے سی کہ تو اچھا سلوک کر رہے ہیں تے او پیڑا سلوک کر رہے ہیں تے انہاں دا ضمیر انہاں نو اتنی ملامت کرے گا، اتنے اندروں تکلیف محسوس کرن دے جویں کسی نے زبان تے تتی سوا رکھی تے انہاں دی زبان تکلیف محسوس کر دی ہے۔ اگرچہ او اپنی انا اور ہٹ درمی دی وجہ تی تیرے نال اچھا سلوک نہیں کر رہے، لیکن انہاں دا ضمیر انہاں نو ملامت کر رہا ہوئے گا کہ او دیکھو
وہ تیرے نال اچھا سلوک نہیں کر رہے، لیکن انہوں دا ضمیر کہے گا کہ او بندہ جہدے نال تساں اچھا سلوک نہیں کیتا وہ تواڈے نال پھر بھی اچھا سلوک کر رہا، تو انہوں دا ضمیر انہوں نے شرمندہ کرے گا۔ اسی طرح نبی کریم علیہ السلام نے فرمایا تاصیل من قاطعک، جڑا تیرے نال تعلق ختم کر چکے پھر بھی وہ تعلق جوڑنا ہے۔ اور دوسرا کام نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وَتُعْطِي مَنْ حَرَمَكَ، جڑا تیرے کولوں کوئی چیز محروم رکھے، مثلا تنوں عزت نہیں دیندا، تنوں عزت دین تو محروم رکھدا ہے، تو انہوں پھر بھی عزت دینی ہے۔ تو کوئی چیز ضرورت مند سی منگن گیا ہے، انہاں تنوں نہیں دیتی، تنوں محروم رکھیا ہے، تو پھر بھی اگر او کل نو ضرورت مند بن جان تے تیرے کولے آ جان تو انہاں نو دینی ہے۔ یعنی انہاں جڑی جڑی چیز تو تنوں محروم رکھیا اگر تیرے کولے موجود ہے تے او تیرے کولے آ جاندے نے تے تو انہاں نو لازمی دینی ہے۔ اور تیسری چیز نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا وَتَعْفُ عَمَّنْ ظَلَمَكَ، اس بندے نو جنہیں تیرے نال ظلم اور زیادتی کیتی ہے معاف کر دی، بدلے وچ طاقت ہون دے باوجود ظلم اور زیادتی نہ کری، اے اصل قوت اور طاقت ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک حدیث پاک وچ ارشاد فرمایا کہ پہلوان او بندہ نہیں ہوندا جڑا اکھاڑے دے اندر مد مقابل نو پچھاڑ کے رکھ دے، اصل پہلوان او وے کہ جس وقت اس تے کوئی ظلم و زیادتی کرے تو اس نو غصہ آوے تو او پھر بھی اگلے نو معاف کر دے، طاقت ہوندیاں بدلہ لین دی بجائے معاف کر دے۔ ایک بندے کو طاقت ہے وہ بدلہ لے سکتا ہے، پھر بھی بدلہ نہیں لیا، بلکہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا انہیں معاف کر دیتا ہے، وہ اصل پہلوان ہے، وہ اصل طاقتور ہے۔ اگے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا الا ومن اراد ان یمد فی عمرہ ویزداد فی رزقہ فلیصل ذا رحمہ، کہ جڑا بندہ چاہتا ہے کہ او دی زندگی دے اندر برکت رکھی جائے، او دی زندگی دے اندر اضافہ کیتا جائے۔ علماء نے فرمایا کہ اضافہ تو نہیں ہو سکتا، کیونکہ ایک انسان دی جتنی رب نے زندگی لکھی ہے اتنی ہی مقرر رہنی ہے، مطلب ہے کہ وہ دی زندگی پرسکون گزرے، اطمینان والی گزرے۔ اور اسی طرح جڑا بندہ چاہتا ہے میرے رزق دے اندر برکت آوے، وہ رشتہ داراں نال صلہ رحمی والا سلوک کرے۔ اس حدیث پاک نبی کریم علیہ السلام نے حضرت عقبہ بن عامر دا ہاتھ پکڑ کے انہوں نے کی فرمایا سی کہ میں تینوں خبر نہ دواں دنیا والے اور آخرت والیاں دے عمدہ اخلاق کی ہون گے؟ نال ہی نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا سی کہ جڑا تیرے نال تعلق توڑے تو او دے نال تعلق جوڑنا ہے، اور جڑا تینوں محروم رکھے تو پھر بھی اس نو دینا ہے، اور جڑا بندہ تینوں محروم رکھے تو اس نو پھر بھی دینا ہے۔ اور اگے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا تیرے نال ظلم و زیادتی کرے تو اس نو پھر بھی معاف کرنا ہے، درگزر کرنا ہے۔ اور نال فرمایا سن لو جڑا بندہ پسند کردا ہے وہ دی زندگی پرسکون گزرے اور وہ دے رزق دے اندر برکت رکھی جائے، تو انہوں چاہیے کہ اپنے رشتہ داراں نال صلہ رحمی والا سلوک کرے۔ رشتہ دار ننیال وچ بھی ہوندے نے تے ددیال وچ بھی ہوندے نے، یعنی جڑے ماں دی طرف رشتہ دار نے انہاں نال بھی صلہ رحمی دا سلوک ہے، اور جڑے باپ دی طرف رشتہ دار نے انہاں نال بھی صلہ رحمی دا سلوک ہے۔ لیکن ساڈے اتھے معاشرے چ مسائل کی نے؟ مسائل اے نے کہ اگر باپ اپنے بچیاں دے ننیال خاندان نال کسے وجہ تی ذاتی کسے کام تو دنیا داری تو تھوڑا جنہ ناراض ہے تو اپنے بچیاں دے دلاں چ اتنی نفرت پا دیندا ہے، اتنی نفرت پا دیندا ہے کہ وہ ساری زندگی اپنے ننیال خاندان نو اچھے لفظاں نال یاد نہیں کردے۔ تے جے والدہ بچیاں دی اپنے بچیاں دے ددیال خاندان نال دادکے خاندان نال نفرت رکھے، اپنے سہریاں نال نفرت رکھے، تو وہ اپنے بچیاں دے خلاف اپنے بچیاں دے دلاں چ او دے چاچے یا دیگر جڑے قریبی او دے باپ دی طرف رشتہ دار نے انہاں دے بارے اتنی نفرت پا دیندی ہے
کہ وہ انہوں نے اچھا نہیں سمجھتے. اے اسلام دا مزاج نہیں. اسلام دا مزاج نہ تے زبان دی بنیاد تے کسے نال نفرت رکھن دی اجازت ہے، نہ علاقے دی بنیاد نال کسے نال نفرت رکھن دی اجازت ہے. اس دی جڑ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک جملے دے اندر ہی وڈ دیتی سی. حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالی عنہ، آپ نے جس ویلے اسلام قبول کیتا، فارسی النسل سن، فارس تو آئے سن. نبی کریم علیہ الصلوۃ والسلام نال نہ انہاں دی کوئی رشتہ داری سی خاندانی اور قبیلے دے لحاظ نال، نہ کوئی دوستی سی، پہلے کسے قسم دا کوئی تعلق نہیں سی بظاہراً. پہلے نبی کریم علیہ الصلوۃ والسلام دے خاندان والے بھی انہاں دے خاندان والے نال کوئی تعلق نہیں سی. لیکن نبی کریم علیہ الصلوۃ والسلام نے حضرت سیدنا سلمان فارسی نو فرمایا سی، یا سلیمان، یا سلمان، انت منا اہل البیت، سلمان تو ساڈے اہل بیت وچوں ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جس طرح اپنی اولاد، اپنیاں پاکیزہ بیویاں، انہاں نوں اپنی اہل بیت وچ شمار کیتا ہے، اسی طرح نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا سلمان تم ہی ساڈی اہل بیت وچوں ہے، تم ہی ساڈی اہل بیت وچوں ہے. تے حالانکہ گھر دے فرد نہیں سن، لیکن گھر دا فرد بنا کے جملہ بیان فرما کے آپ نے علاقائی بنیاد تے جو تعصب پھیلدا یا لسانی بنیاد تے، زبان دی بنیاد تے، جس طرح ساڈے پاکستان وچ سندھ والے بعض افراد کہندے جی کہ اسی بس سندھ والے اسی کسی اور نوں نہیں تسلیم کرنا، یا بلوچستان دے کچھ بلوچی حضرات اسی طرح کردے نے، یا دیگر کئی علاقیاں دے کردے نے، جنوبی پنجاب دے شمالی پنجاب والے نال نفرت بعض افراد کردے نے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے تے حضرت سیدنا سلمان فارسی نو اپنی اہل بیت وچ شامل کر کے جملہ انہاں دے بارے ارشاد فرما کے اس چیز دی جڑ وڈ سڑی سی کہ دیکھ لو میں کائنات دا سردار ہو کے، نہ میرا قبیلہ سی حضرت سلمان فارسی والا تے نہ کوئی ساڈے پرانے تعلق سن، صرف اس نے اسلام قبول کیتا میرے ہاتھ تے میں اس نو اے انعام عطا کیتا وے اور اس دی دلجوئی کیتی ہے کہ انہوں اپنے اہل بیت وچ شامل کیتا ہے. وہ اپنے آپ نو اے نہ محسوس کرے کہ میں اسلام قبول کر لیا تے اسلام ہو سکتا مینوں دور رکھے، کہ میرا نہ وہ قبیلہ ہے، نہ وہ میری علاقائی زبان ہے، نہ کوئی دیگر معاملہ ہے. تے اے چیزاں صرف دسن دا مقصد ہے وے کہ جس وقت حضرت سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ نو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے اپنی اہل بیت وچ شامل کیتا، قبیلہ نہ ہون دے باوجود، علاقہ نہ ہون دے ایک باوجود، تے جڑے اسی لوگ ہے ایک قبیلے دے ہونے ہاں، ایک خاندان دے ہونے ہاں، ایک معاشرے دے ہونے ہاں، تے اسلام بھی ساریاں نے قبول کیتے ہوندا ہے. تے اسی تھوڑیاں تھوڑیاں گلاں تو جڑیاں نفرتاں پائیاں ہوندیاں نے، اے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی دسی ہوئی تعلیمات دے مخالف نے. انہاں نو ختم کرنا لازم ہے، کیونکہ قرآن پاک وچ بار بار اللہ تبارک و تعالیٰ نے ارشاد فرمایا انما المؤمنون اخوہ، کہ مومن بھائی بھائی نے. اور حدیث پاک وچ بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا المؤمن للمؤمن کالبنیان یشد بعضہ بعضا، ایک مومن دوسرے مومن واسطے اس دیوار دی طرح جس دیوار دیاں اٹاں یا کچھ حصیاں نے بعض نو مضبوط کیتے ہوندا ہے. ویسے تسی اٹاں دا چٹا لا دیو تے انہوں کوئی بھی تھوڑا جہا دھکا مارے تے گر جائے گا، لیکن وہی اٹاں صحیح ترتیب نہ پھسا دیو نا، چاہے وچ سیمنٹ نہ لایا ہوئے، اٹی پھس جائے تو ایڈی جلدی نہیں چٹا ڈگدا، تے جے وچ اودہ گارا وغیرہ لگ جائے تو اور مضبوط ہو جاندا ہے. دسن دا نبی کریم علیہ السلام دا مطلب یہ سی کہ جس طرح دیوار دے کچھ حصے نے کچھ حصے نو مضبوط کیتا ہوندا ہے، اسی طرح ایک مسلمان دوسرے مسلمان نو مضبوط کرے گا، نہ کہ دی جڑ وڈے گا. اللہ تبارک و تعالی سانو عمدہ اخلاق اپنان دی توفیق نصیب فرمائے اور اخلاق رذیلہ تو سانو ہمیشہ واسطے محفوظ فرمائے، دین اسلام دا فہم نصیب فرمائے اور اس دے مطابق عمل دی بھی توفیق نصیب فرمائے. وما توفیقی الا باللہ.